نہیں کھا سکتا اور کیا ہے یہ اسا کولو نہ راشن ہے نہ کچھ ہے بچے دا کیا قصور ہے جڑے ظلم کیتا گیا بچے دے نال میری وجہ کنے نے بچے دی کچھ ہیلپ تھی ونجے کہ بچے اپنے گھر وچ چھت تلے سمن تو سامنے بھی اتھاں پتہ نہیں کیڑی پارٹی آج تو اندر ویڈیو شیئر کرنے پہ اساں تھوڑی ایک باہر دی کیونکہ دوسرا بھی لوگ اسے گھر دے بڑھا چکے ہیں آج چھٹی میرے گھر لے کو سارے کو پتہ ہے کہ چھٹی ہوندی ہے صرف اتوار تے آج مطلب میں اپنے گھر لے کو آکے کہ تھوڑا ایک باہر وینے تے باہر وینے تو وزٹ بھی کرے سو کیڑی جگہ تے وینے باہر اڈے ویندے پیسے یار میری گال سن جنے شو دے گھر ڈٹن ہاں اڈے کو پتہ میں کہ وینی ہے کہ کڈے میری ماں سارے اپنے دوست ہیں تے میں بھران تو پتہ کرن وینی پیا کہ او بیچاری دے بھی گھر ڈھوائے تے نہیں نے ای گل ما ڈئی وینی کبھی ماں دا پتہ کرن کہ اڈے سنے سے ہیڈ والے پارے سارے گھر ڈھوا دتے گئے تے سارے بے آسرا لوگ بیٹھن تائے مطلب چھاتی بھی کہہ نہیں کوئی ٹھکانہ بھی کہہ نہیں کوئی چیز بھی کہہ نہیں تو این گل میں کو تھوڑا ایک رات کو مطلب جب میں خبر جلے سنیے تو میں اپنے شوہر کہے کہ کالے چھوٹی تو کالا سوڈے جلدے ہیں تھوڑا پتہ کروں کیا مطلب انہیں نے بھی گھر ڈوا دیتے نے بنے بیچارے نے بھی ڈوا دیتے نے تو انہیں دا مالی حالات دیکھن ویندے پے جو شو دے کیویں راندے پن تو انہاں ویڈیو بھی شیئر کرے سا تے بلا انہیں دے کچھ ڈھائے ونجن گھر تو بنوا رہے سے اللہ مالک اللہ میری تا خواہش اللہ میں کو اتنا دے جتنا بھی ہو بستی دے گھر یک ڈٹے پن کہ میں انہیں کو بڑھوا کے دیواں پہلے نمبر تے میرا کوئی رکشا تک نہ کے دے چا اللہ دے سی کیوں نہ دے سی اللہ گھر بھی دے سی غریب دا رکشا اللہ بھی دے دل ہونا چاہیے ہے اے گال نہیں ہوندی دل والا مالک ہوندے دل ہونا چاہیے ہے میری تا خواہش اللہ میں کتنا دے میں جتنا بھی غریب ہے انہیں دی ہیلپ کریں اچھا چلو آ جاؤ آج میں ہم جا رہے ہیں اس بیگ پہ خیر سے جائیں ہم السلام علیکم تو سونی دے وچ راندے پے وے گھر تورے ڈھوا دیتا گئے پولیس ہے یہ دیکھے بال لینے بیٹھے پیاسرائے دے بال روٹی کھانے پین بہت پریشان کی تنا سا سامان باہر والا اچھا چاو سکے چاہتے دیا داخل کیا تھا اچھا کمرے دے وچ دبا دیتا گئے دے وچ مجبوری شالا کہیں کو نہ آوے مجبوری سارے پیڑ پائے گئے جی ہاں کتنی سال کنے راندے پاوے تھا ساری پدائشی تھا دی ہے اچھا بابے کی نیاسے تھے دریا دے اچھا اچھا اگر جو پھرانا ہی دہا سے واتی دریا دے نال سچے مکان سارے باقی اچھا تے اے تواڈا گھر ایو آئی دیکھ اے انہاں دا کچن ہے زال میں کچن بھی ڈھوا دیتے تے اے گھر بھی انہیں دا وچ سامان وچ رہ گیا وادے پن ساکو سامان بھی کہنے کا ڈر تھا انہیں بیچارے صرف کیا بچا اپنے کنے ایک دو چار پائی بچائیے این دے وچ بچے راندے پن تساں دیکھ سکدے ہو یوٹیوب فیملی تے میرے آمد دا مقصد یہ تو سمجھ گیا سو یہ ہے کہ کیا پتہ ان بچے دی میں مطلب میری وجہ کنے ان بچے دی کچھ ہیلپ تھی ونجے کہ بچے اپنے گھر وچ چھت تلے سمن تو سامنے بھی اتھاں پتہ نہیں کیڑی پارٹی اتھاں آئے انہیں دا یہ کرندے پن تے اے ساری بستی دیکھ سکدے ہو انہیں دی ڈھوا دیتی گئی ہے پوری لام لاٹ کر دیتی گئی ہے تو کوئی چیز بھی کہنی انہیں بچائی کوئی چیز بھی تو بس وہ کیا کرن بیچارے بیٹھن یہ بچے شد نکڑے بچے معصوم بچے انہیں کوئی بھی آسرا کر دیتا گئے تو اندھی رانی آئیڈو ایک میری ماں بڑی ہوئی ہے تو میں این گلوں جس ٹائم خبر سنی ہے کہ تی وستی کو پورا ڈھوایا گیا تو میں این گلوں اتھا آئی ہیں میں کہ ون کے دکھالاں کہ اتھا کیا حالات ہیں کیا یہ کی تھی دے پہنے اتھا دے حالات بہت میری سوچ کرنے بھی زیادہ برے ہیں سرجن چناسا کو پریشان کرے ہاں چاکنا نکل منو 2-4 مہینے دا وقفہ دے میں بس قرآن دا جی آئی بچہ دیکھ سکتے ہوئے تو یہ بچہ بھی یہ رکھی روٹی کھاندے پہنے دیکھ سکتے ہوئے تو یہ بچے انہیں بچے دے منہ کولو بھی نہیں ڈیٹھا زال میں تو دیکھ سکتے ہوئے این چھپر دے وچ بچے یہ خود ڈا یہ گھر دے افراد این دے وچ راندے پین انہیں دا گھر سامنے جرا ڈھوا دیتا گیا تمہارے سامنے یہ دیکھ سکتے ہوئے پورا گھر انہیں دا ڈھوا دیتا گیا جرے یہ مطلب ہے کہ مطلب میری بہن جیری بیٹھی ہے وہاں کہ اتنا ساری پیدائش بھی تھا ہو دیا اتنا پہلے دے بیٹھے سے کہ اساں ہن دے کیا نہ بیٹھے سے تے سر جی ہاں تے سر ڈاڈے بابے بھی تھے زندگی گزار گئے جی ہاں
ਬਸ ਉਹਨਾਂ ਕੋ ਥੋੜਾ ਕੁ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਇਹਨੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਕੋ ਦੇਖਣਾ ਚਾਹੀਦਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਹਨ ਸਰਦੀ ਦੇ ਵਿੱਚ ਕਿੱਥਾਂ ਵੇਸਣ ਤਾਂ ਥੋੜਾ ਇੱਕ ਵਾਰ ਇਹਨੇ ਸੋਚਾ ਬਹੁਤ ਅਫਸੋਸ ਹੈ ਇਹ ਗੱਲ ਦਾ अल्लाह खैर करे बस अल्लाह मालिक के वो डेदा करे खुद वो इंसाफ करे सी बुखार है काकी को सोज खाई खड़ी है खैर नहीं अंदे पे ये तो सच दे विच बुखार कने इतना सर्दी खड़ी है छोटी काकी सिरप क्या नहीं पिलाया तो साईं को पिलाए बुखार निकला तो वाल कोई दवाई शवाई गिनो आंदी कोई बस घन वैसा दवाई तो ना ये दवाई लाजमी गिनो है तो काकी वाह क्या बुखार कने बहुत ज्यादा सर्दी खड़ी है और इतनी तेज बुखार ये सर्दी की वजह कने बुखार थी गए सर्दी के न खाए बुखार त्रीजा महीना ठीक नहीं वधे थींदी हुण तां सर्दी मगी ना बच्चे ना ख्याल किता करो को सर्दी है जो लुकाया करो बालों को ये शोदी वाक्या बच्ची बुखार कने बहुत ज़्यादा सर्दी खड़ी है ते निके काके दे रोटी खांदे पैन सामने काका रोटी खाना पे ये बस्ती है जेरी पूरी बस्ती को ढवा दिता गया तो देख सकते वे कशे भी कहने बचाई कोई चीज़ भी कहने बचाई पूरी लाम लाट कर दी गई है पता नहीं इतों के राम वाले बेचारे सर्दी के किवें रहिंदे पैन असां तो सिर्फ गाल कर सकते हैं तो सिर्फ आख सकते हैं जो ये हालात किवें गुजरते पैन पता तो उन्हें कोई जेरे इंदे विच रहिंदे पैन ते जेरे गुजरते पैन तो ये भेड़ मिली है तो इं कि मेरे